تیرے والے شال سارے کٹ دے سے آ عمر خطاب تیرے عمر خطاب دینے تیرے وال شال سارے او کٹ دے سے عمر خطاب دینے تیرے وال شال سارے کٹ دے سی عمر خطاب دے نیڑے کیونکہ ٹائم بہت ہی کم ہے حضور قبلہ شاہ صاحب تشریف فرمانے اپنی حاضرین بالکل کلوز کر دیں چند شعر نے آپ دی محبتاں دے والے جڑے حاضر بیٹھو بولو سبحان اللہ میلاد حضور دا او یار منا رب تے اترا ریو ویسی میلاد حضور دا یار منا رب تے اترا ریو ویسی رب تے اترا ریو ویسی سوہنے دی راہ تے اینین بچھا سوہنے دی راہ تے اینین بچھا رب تے اترا ریو ویسی رب تے اترا ریو ویسی کل ہی راندہ اور جائے ساڈا تیرا بیدا سانجھائے بولو سبحان اللہ کل ہی راندہ اور جائے ساڈا تیرا بیدا سانجھائے ساڈا تیرا بیدا سانجھائے دل رب دے ڈھولے نال تولا دل رب دے ڈھولے نال تولا رب تے اترا ریو ویسی رب تے اترا ریو ویسی جیتا بش شاہیدہ او ذوق ہوئے جیتا جبریدہ شوق ہوئے رہے نالے نے وہ تو بولو سبحان اللہ باقی ساڑھے مہمان نے وہ اپنی مرضی نہ بولیں گے سبحان اللہ ایک دفعہ بولو نا سبحان اللہ جیتا بش شاہیدہ او ذوق ہوئی جیتا جبریدہ شوق ہوئی سرکار دے جوڑے سرے تے چاک سوہنے دے جوڑے سرے تے چاک رب تے اترا زی ہو ویسی رب تے اترا زی ہو ویسی رب
رب تے اتے راضی ہو ویسی ایک حکم نامہ ہے اس تو بعد اجازت ایک محبت نے بولو سبحان اللہ طاقت سے میں عرش دے کے اکبر دام یار اللہ دا عرش دے کے اکبر دام طاقت سے میں عرش دے کے اکبر دام یار اللہ دا عرش دے کے اکبر دا یار اللہ دا عرش دے کے اکبر دا آپ دیکھو لو دعا لے اندر جتھے رج دیدہ ہویا او جیڑی غار چیدہ ہویا حضر بیٹھے نے جتھے رج او دیدہ ہویا او جیڑی غار چیدہ ہویا او راپ ویندی غار صدے کے اکبر دا راپ ویندی غار صدے کے اکبر دا یار اللہ دا یار صدے کے اکبر دا یار اللہ دا یار صدے کے اکبر دا سیدہ تیرے بچیاں دے احسان بتیرے نے زہرا تیرے بچیاں دے احسان بتیرے نے اسلام تے جھوکے تے اہدان بتیرے نے پر زہرا تیرے بچیاں دے کوئی دسدہ نے دنیا تے حسنین جیا کوئے انج صاحب کردار تے اے انسان بتیرے نے انج صاحب کردار تے اے انسان کیونکہ پاکاں دا ذکر دے اندر میرے مالک نے غذا رکھی ہے اور یہ غذا اس بندے نو مل دی جیڑا بندہ پاکاں دا ذکر توجہ دے نال سندا ہے توجہ ہے کہ اکبر دی ادا او دیسی نا ازا کوئے